کر لینا، میں مسجد نبوی چ آ جانا، آ کے تواڈی زیارت کر لینا، میرا دل باغ باغ ہو جاندہ ہے، میرا دل جیڑا سکون چ آ جاندہ ہے۔ تے ایک وقت یہ آنا میں بھی دنیا تو چلے جانا ہے، تساں بھی دنیا چھڑ جانی ہے، تے پھر ساڈے تے کی بیتے گی۔ اور اگلی بات کہ تسی جنتاں دے اندر اچھے مقام تے ہوو گے، نبیاں دے نال ہوو گے، میں ادنا جہا تہاڈا خادم، میں ادنا جہا صحابی، میں پتہ نہیں کیڑے مقام تے ہوواں گا، تے میں تہاڈی زیارت پتہ نہیں کر سکاں گا کہ نہیں کر سکاں گا۔ یہ باتاں کر رہے ہیں اپنے پیغمبر علیہ السلام دے نال محبت دا اظہار کردہ، محبت دیاں باتاں کردہ، آقا علیہ السلام دی زیارت دا تذکرہ کردہ۔ بات مکمل ہوئی تے اللہ ذوالجلال والاکرام جبرائیل نو آرڈر لگا دیندے نے، اے جبرائیل جی رب جلیل جا میرے محبوب پیغمبر تے قرآن لے جا، تے جا کے قرآن دس دے، قرآن جا کے اتار دے، قرآن کی دس دے سن لو۔ اللہ دا قرآن فرماندا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ اللہ فرماندے نے نبی علیہ السلام نال کلام کرن والیا اللہ دا قرآن اس بات دی شہادت دیندا النبیین جیڑا بندہ نبیاں نال محبت کردا ہے، میرے حضور علیہ السلام نال عقیدت رکھدا ہے، آپ دے دل دی اندر محبت رکھدا ہے، آپ دے نال محبت کردا ہے، آپ دی ایک سنت نو ادا کردا ہے، آپ دے نال محبت رکھن والا قرآن فرماندا ہے جیڑا نبی نال محبت کرے گا کل قیامت نو نبی دے نال ہوئے گا۔ آگے اللہ فرماندے نے وَالصِّدِّيقِينَ جیڑا صدیقاں دے نال محبت کردا ہے وہ صدیقاں دے نال ہوئے گا، وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ جیڑا بندہ شہداء دے بارے محبت رکھدا ہے، نیک لوگاں دے بارے عقیدت اور محبت رکھدا ہے، دل دے نال محبت کردا ہے، تے اللہ دا قرآن فرماندا ہے او انہاں دے نال ہی ہون گے۔ تے کہن والا کہندا حب نبی دی جس دل اندر، حب نبی دی جس دل اندر قدم مبارک پاوے، اس دل تاہیں قرب حضوری، اس دل تاہیں قرب حضوری درجہ دیتا جاوے۔ جنہ